اعتکاف دی سب تو پہلی شرط ہے دنیا تو بے رغبت ہو گے تے مسجداں دے اندر بیٹھ جانا ہے. مسجد دے اندر نہ اپنے کر کے ایک چھوٹا جہا خیمہ بنا لینا ہے. مسجد دے اندر جا کے اعتکاف کرنا ہے. اعتکاف کرنا بیٹھ جانا ہے تے مسجد تو بلا وجہ باہر نہیں جانا. زندگی نو اعتکاف بنا لو جویں دوران اعتکاف مسجد چوں بلا وجہ باہر نہیں جانا, بازار دے اندر نہیں جا کے کڑا ہونا. ایویں ہی اپنی زندگی نو اعتکاف بنا لو, بلا وجہ اپنے گھراں چوں باہر نہیں جانا, بلا وجہ بازار اندر جا کے نہیں کھڑے ہونا, بلا وجہ اپنے گھراں چوں باہر جا کے بے حیائی دے اڈے تے نہیں جانا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو بازار سب تو بری جگہ ہے, بازار تو گناہ دا ایگا آغاز ہوندا ہے, بازار بری جگہ ہے, مسجد اچھی جگہ ہے, بازار اندر نہیں کھڑے ہونا. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث پڑھا, نبی پاک صلی اللہ عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ نبی پاک کو سوال کر دینے آقا جی ایمن نجات کس چیز اندر ہے. تے نبی پاک نے فرمایا آمسیکا علیکا لسانکا, اپنی زبان نو خاموش رکھیا کر, اپنی زبان دی حفاظت کریا کر. تے میں نے تے روک کے ایک بات کرانگا, جدوں بندہ اعتکاف بیٹھ جاندا ہے نا بندہ گناہاں تو بچ جاندا ہے, بندہ زبان دے برے جڑا استعمال تو بچ جاندا ہے, کناں دے برے استعمال تو بچ جاندا ہے, بندہ اکھاں دے برے استعمال تو بچ جاندا ہے, اکھاں دے زنا تو بچ جاندا ہے, اکبر زبان دے زنا تو بچ جاندا ہے, کناں دے زنا تو بچ جاندا ہے, ہتھاں دے زنا تو بچ جاندا ہے. تے جدوں بندہ مسجد جا جاندا ہے اللہ دی حفاظت اندر آ جاندا ہے, اللہ پاک دیاں حفاظتاں کر دینے. تے لوگوں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا امسکا علیکا لسانکا, زبان دی حفاظت کر. اعتکاف تے بہ کے تیرے اعتکاف دا کی فائدہ ہے کہ تو اعتکاف تے بہ کے بھی گپ شپ کر رہا ہے, یاریاں نبھا رہا ہے, رشتہ داریاں نبھا رہا ہے, کدی او دے نال گپ شپ چل رہی نہیں. اے میں کوئی اے نہیں کہندا, اے نویں علماء نے کئیاں نے جڑا بدعات پھیلائیاں نے, اے جی جڑا اعتکاف بہ گیا نا انہیں منہ ننگا نہیں کرنا, جڑا اعتکاف بہ گیا انہیں غسل نہیں کرنا, جڑا اعتکاف بہ گیا ہے انہیں کسی نو سلام نہیں کرنا, انہیں کسی نو کوئی نیکی دا کوئی کام نہیں کہنا. نہیں, جڑا بندہ اعتکاف بہ جائے او جڑا اے لوگاں نال کلام حسب ضرورت کر سکدا ہے, سلام نیکی سمجھ کے کر سکدا ہے. تے بلکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی او حدیث پڑھاں گا, فرمایا وَأَن يَكُونَ صَمَدِي فِكْرًا وَنَدْگِي ذِكْرًا وَنَظَرِي عِبْرًا وَأَمْرُ بِالْمَعْرُوفِ. نبی پاک نے فرمایا لوگو انج دے ہو جاؤ نا, انج دے بن جاؤ, اللہ کلوں اے چیز منگیا کرو, اللہ جی مینوں انج دا بنا دیو میں جدوں بھی بولا تے میری زبان چوں تہاڈا ذکر ہی نکلے, میں جدوں بھی گل کراں میری زبان چوں خیر ہی نکلے, میں جدوں بھی بولا میری زبان چوں غلط الفاظ ادا نہ ہون. تے اللہ جی وانا تکی ذکرا, اللہ جی جدوں بھی بولا تے میری زبان چوں ذکر ہی نکلے, تے جدوں بھی میں کوئی گل جڑائے سنا تے مینوں اچھی گل ہی سنن نو ملے تے میں پیغام دواں گا. لوگو جویں بری گل بولنا گناہ ہے ایویں بری چیز سننا بھی گناہ ہے, جویں کفری الفاظ بولنا گناہ ہے شوقیہ طور تے جا کے سننا بھی گناہ ہے, جویں گانے پڑھنا گناہ ہے
ایویں گانے سننا بھی گناہ ہے، جویں غیبتاں تے چغلیاں بولنا گناہ ہے، ایویں کسے دے کولوں بیٹھ کے چسکے لینا بھی برابر گناہ ہے۔ بچیا کر اس گناہ تو بھی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دعا کریا کرنا، اللہ میرا خاموش رہنا اللہ فکر انگیز بنا دے۔ میرے بال ویکھو، اللہ میرا خاموش رہنا فکر انگیز بنا دے۔ اللہ میں خاموش رہواں تے مینوں چنگیاں سوچاں آن، اللہ میں خاموش رہواں تے مینوں قبر دا فکر ذہن چ آ جائے، اللہ میں خاموش رہواں تے مینوں تیرے حشر دا فکر ذہن چ آ جائے، اللہ میں خاموش رہواں مینوں کل نبی پاک دا او دے کوثر ذہن وچ آ جائے۔ او یار کئی بندے خاموش ہوندے نے، بڑے میسنے ہوندے نے، جدوں چپ کردے نے تے بڑا بھیڑا سوچ دے نے، انہاں دیاں سوچاں پورے معاشرے نو تباہ کر دیندیاں۔ نہیں، دعا کریا کر اللہ میری سوچ نو، میرے بول نو تے میری اکھ نو خیر والا بنا دے۔ تے اللہ میں جدوں بھی ویکھاں، جدوں بھی میں کسے نو دیکھا وَنَظَرِي عِبْرَةً عبرت واسطے ویکھاں، کسے نو عبرت واسطے ویکھاں، کسے نو گناہ دی نیت نال نہ ویکھاں۔ اگر کوئی بیمار ہے اونوں حقارت دی نظر نال نہیں ویکھنا، عبرت دی نظر نال ویکھنا ہے۔ یار اگر کوئی غریب ہے اونوں حقارت دی نظر نال نہیں ویکھنا، عبرت دی نظر نال ویکھنا ہے۔ اگر کوئی اپنے گناہاں اندر مبتلا ہے اونوں حقارت دی نظر نال نہیں ویکھنا۔ خدا را میرے وال توجہ کرو ذرا، ایک ایک الفاظ نو اپنی دل دی تختی تے منقش کر لو، کسے نو حقارت دی نظر نال نہیں عبرت دی نظر نال ویکھیا کر۔ یار اج اے پسیا اے کل میں بھی پس سکنا وا، یار اے معذور ہے میں بھی معذور ہو سکنا، یار غریب ہے میں بھی غریب ہو سکنا، یار آٹے دی لین چ لگا ہے کل مینوں بھی لگنا پے سکدا ہے، یار اج اینو بیچارے نو منگنا پے رہا ہے کل مینوں بھی منگنا پے سکدا ہے۔ اج میرے تے فقیری ہے کل میرے تے بھی فقیری آ سکدی ہے۔ حقارت دی نظر نال نہیں ویکھنا، عبرت دی نظر نال ویکھنا ہے۔ تے میں گل کر رہا ہوں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا امسکا لیکا لسانکا ولیساکا بیتکا، اپنے گھر چوں باہر نہ نکلیا کر، بلا وجہ باہر نہ نکلیا کر، اور زندگی نو اعتکاف بنا لو، اپنے گھراں دے اندر رہا کرو۔ لوگ چونکہ فتنیاں دا دور ہے، ہر طرف باہر فتنے ہی فتنے نے، کتے بے حیائی دا فتنہ ہے، کتے بے پردگی دا فتنہ ہے، کتے بدماشی دا فتنہ ہے، کتے آوارگی دا فتنہ ہے، کتے لوگاں دیاں بے حیا زباناں دا فتنہ ہے، کتے لوگاں دیاں آوارہ زباناں دا فتنہ ہے۔ اس واسطے بھائی جان والیا ساکا بیتکا، فرمایا گھر رہا کرو تے گھر رہن وچ خیر ہے۔ تے تیسرے نمبر تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابی تو اپنے گھر رہ کے نا تے واب کی علاقتیاتی کا، جویں اعتکاف تے بہ کے بندہ روندا ہے اللہ میں کاروبار چھڈ کے آ گیا، اعتکاف بیٹا اللہ میں بیوی بچیاں نو چھڈ کے آ گیا، مالکا میں اپنی دنیا تو بے رغبتی کر کے آ گیا، یاراں دیاں یاریاں تے رشتہ داراں دیاں رشتہ داریاں ترک کر کے آ گیا وا، مالکا میں تینو منان واسطے آیا ہاں، اللہ میں جنتاں کمان واسطے آیا ہاں، اللہ میں دنیا تو بے رغبتی کر لئیے تے دنیا تو بے رغبتی کر لیندا ہے۔ جدوں بندہ اعتکاف پہ جاندا ہے تے تو پہلے نمبر تے جویں اعتکاف اندر مسجد چوں غیر ضروری نکلنا منع ہے، اسی طرح گھراں چوں بھی غیر ضروری نہ نکلو، اپنے گھراں دے اندر رہو۔ تے دوسرے نمبر تے
بندہ اعتکاف پیندا ہے تے دنیا تو بے رغبت ہو جاندا ہے ایویں ویر جی اپنی زندگی اندر دنیا تو بے رغبت ہو جا کیویں دیاں بے رغبتیاں نے جویں میرے آقا دنیا تو بے رغبت ہو گئے نے دعا کر دے اللہ غریباں وچ رکھی کیویں دا بے رغبت ہو جا جویں حضرت صدیق رضی اللہ تعالیٰ عنہ دنیا تو بے رغبت ہو گئے نے او دنیا نال محبت گوڑی تے دنیا چار دیغاڑے دنیا دنیا کرن والیا پیسہ پیسہ کرن والیا دولت دولت کرن والیا جڑا اعتکاف دا مقصد ہی اے وے بندہ اپنے معمولات رو ترک کر دے رب سامنے آ جائے ویسے تے اللہ معاف کرے اللہ ساڈے غال تے رحم کر دے ساڈیاں انج دیاں روٹیناں بن گئیاں نے صبح تو لے کے رات 11 بجے تک پیسہ ہی کمائی جاندا ہے او کملیا اینا کمائی جانا ہی اینا کھائے گا کیویں اینا کمائی جانا ہے اینا گھنڈائے گا کیویں اینا کمائی جانا ہے اینا نبھائے گا کیویں اینا کمائی جانا ہے کل قیامت نو اینا حساب کیویں دے گا کل قیامت نو اینے جواب کیویں دے گا کل قیامت نو اللہ پاک سامنے کیویں کھڑا ہوئے گا المالو والبنون زینت الغیات الدنیا والباقیات الصالحات عند ربک خیر ثوابا اے ویر جی دنیا پہ باقیات الصالحات کٹھیاں کر کے جا دولت پہ پیسہ نہیں اے دنیا عارضی دنیا بے وفا دنیا ختم ہو جان والی دنیا ہمیشہ نال نہیں رہے گی دنیا نال محبت گوڑی تے دنیا چار دیغاڑے رہی نہ روے گی نال کسے دے دنیا دین وگاڑے تے ویرا میں تے پیغام دواں گا بقول میاں محمد بخش رحمت اللہ علیہ کسے تے نال وفا نہ کیتی دنیا بے اعتباری کسے تے نال وفا نہ کیتی دنیا بے اعتباری ویرائے تے دل نہ لاوی نداروں سے جان دیواری کہ چنگا مندہ وقت نہیں رہندا پھر نہ کر تو وڈیائیاں اے ویرا چنگا مندہ وقت نہیں رہندا تے نہ کر تو وڈیائیاں راج گندے نوکر ویکھے تے ٹیندیاں بادشاہیاں ویرا اے دنیا پیچھے نہ دنیا تو بے رغبت ہو جا تے نبی پاک نے بد دعا فرمائی ہے سیال کوٹیا ویکھی کتے بد دعا دا مستحق نہ ہو جائی اللہ تو دنیا پہ ہوتا سکونی مقابے اللہ نو کنڈا چوب دے دنیا پہ جیڑا دنیا پہ دنیا واسطے ذلیل ہو گیا ہے جیڑا دنیا پہ دنیا چ مست ہو گیا ہے جیڑا دنیا پہ دنیا چ مگن ہو گیا ہے جیڑا دنیا چ دنیا واسطے ہی کھپ کے رہ گیا ہے اللہ نو کنڈا چبو دے تے اعتکاف سب تو پہلے اعتکاف تے بلا وجہ مسجد چوں باہر جانا تے بلا وجہ گھر چوں باہر جانا دوسرے نمبر تے اعتکاف اندر بندہ دنیا تو بے رغبت ہو جاندا ہے دنیا تو تے عام زندگی جی بھی دنیا تو بے رغبت ہو اے نہیں مقصد کہ تو کاروبار ہی نہ کر کھا نہ کما نہ او بھائی سب کچھ کر رب دے حقوق بھی تے ادا کرنا دنیا تے دنیا بنائی جانا تے قبر کنے بنانی آخرت کنے بنانی ہے
भाई जाने भी सब कुछ बनाना पएगा ते दो चीज़ां ने। तीसरे नंबर ते जो बंदा इत्तिकाफ करदा है ना, इत्तिकाफ के दौरान बंदा अल्लाह पाक सामने इंज करके मस्जिद नाल जुड़ जांदा है, मस्जिद च बह जांदा है, मस्जिद नाल प्यार करन लग पैंदा है, मस्जिद नूं अपना घर समझन लग पैंदा है। ओए वीरियो ओए नौजवानों, नंबर 1 हदीस पढ़ांगा। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया लोगों ए मस्जिद ते मुत्तकी दा घर है, ए मस्जिद ते जन्नतियों दा घर है, ए मस्जिद ते अल्लाह वाले दा घर है, ए मस्जिद ते अल्लाह दा घर है। इत्थे अल्लाह वाले ही आउंदे ने ते जिहड़ा मस्जिद च आ जांदा है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जिहड़ा मस्जिद च डेरा ला लैंदा है, मस्जिद नाल प्यार करन दी वजह तो कल क़यामत दा दिन होएगा, पुल सरात तलवार दी तार नालों तेज होएगा, वाल नालों बारीक होएगा, रात दे अंधेरे नालों ज्यादा अंधेरा होएगा। फिर जी उत लोग जहन्नमी चीर करके जहन्नम दा बालन बनाए जाणगे, जहन्नम अंदर गिराए जाणगे। फरमाया जेड़ा मस्जिद नूं अपना घर बना लैंदा है, इत्तिकाफ बना लैंदा है, अल्लाह फरमांदे ने अल्लाह कल क़यामत नूं ओनू पुल सरात नूं पार करवा देगा। भाई मस्जिद इत्तिकाफ के दिन जिवें मस्जिद नाल प्यार हो गया ही ना, एवें आम जिंदगी च भी प्यार कर। इवें आम जिंदगी के अंदर नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया देखो रब दा प्यार बड़ा है। फरमाया लोगों जिहड़ा बंदा मस्जिद विच आउंदा है ते आके नमाज पढ़ के बह जांदा है, जब तक बैठा रहिंदा है फरिश्ते ओहदे वास्ते दरूद पढ़ते रहिंदे ने, ओहदे वास्ते दुआवां करते रहिंदे ने, अल्लाह इहदे ते रहम कर दे, अल्लाह इहदी खैर कर दे। हज़रत जी बात बड़ी तवज्जो तलब है भाई जान, जेड़ा मस्जिद नाल प्यार कर लेंदा है, जेड़ा मस्जिद नाल दिल लग जांदा है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जेड़ा मस्जिद वास्ते कुर्बानियां देंदा है। इत्थे ना मैं एक सवाल दा जवाब लाजमी देना है। लो पिछले जुमे भी सवाल कर रहे सारे, इस जुमे भी बार बार एक दो भाइयों ने सवाल किया है। हाफिज जी असी रोजे भी रखी जा रहे हो, असी इबादत भी करी जा रहे हो, सारा दिन भुखे भी रही जा रहे हो, ते असी नमाज़ां भी पढ़ी जा रहे हो, क़याम भी करी जा रहे हो, रुकू सजूद भी तसलसल नाल जारी है, ज़कातो खैरात भी जारी है, अफ्तार ते सैरो प्रोग्राम भी जारी ने। दसो सानू किवें पता चलेगा अल्लाह साडे ते राजी हो गया है कि नहीं? दसो पता किवें चलेगा अल्लाह साडे ते राजी है वे कि नहीं? क्यों जी पता लवाना है, वो लवाना चाहिए कि नहीं? वो बोलो अल्लाह खैर करे की हो गया जी, और रोजे का पता लवाना चाहिए कि नहीं अल्लाह साडे ते राजी है कि नहीं? लवाना चाहिए है। ते मैं ना इंशाअल्लाह इस हवाले नाल एक छोटा जिहा रसाला भी लिखे आए, लेकिन मैं इत्थे 3-4 चीज़ां अर्ज कर देना। सब तो पहली मेन चीज़ वे अल्लाह जिहदे नाल प्यार करदा है, अल्लाह ओदी मुहब्बत लोकां दे दिलां च पा देंदा है। अल्लाह जिहदे नाल प्यार करदा है, अल्लाह लोकां दे दिलां च ओदा अदब पा देंदा है, ओदी इज्जत पा देंदा है। फिर लोग ओदे नाल प्यार करदे ने, पहली निशानी ए जे अल्लाह दी वेखिया कर जिहदी मुआशे च इज्जत रब एक ते इज्जत देना पैसे दे सिर ते कराना, एक इज्जत लोग तेरे शर तो डर के करदे ने, ये इज्जत नहीं है ते भाई जान जहन्नमियां दी निशानी है। ना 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 वीरा इज्जत होए जेड़ा लोग इज्जत अदब नाल करन, प्यार नाल करन, एहतराम नाल करन, अल्लाह दी रज़ा वास्ते करन, अल्लाह दिलां विच मुहब्बतां पा देंदा है जिहदे नाल प्यार करते। दूसरी ना बड़ी आगम गल ते बड़ी आगम चीज है, बड़ी अहम निशानी है, अल्लाह जिहदे नाल प्यार करदा है ओदे जुबान ते ओदे लबां ते अल्लाह अपना जिक्र जारी फरमा देंदा है। अल्लाह जिहदे नाल प्यार करदा है ओदी जुबान ते जिक्र जारी फरमा देंदा है। हर इनू पता भी नहीं हुंदा, कई बार अपनी आप मस्त बैठा है, इनू पता ही नहीं है अल्लाह दा जिक्र करी जा रहा है। इनू मैं पिछले दिन ही उम्र ते गए सन ते अल्लाह पाक सामने ना जदों भी असीं करके सफर ते निकल आया आप ही जुबान ते जिक्र जारी, रब दे घर विच सां ते रब साडे नाराजी, हर वक्त जुबान ते जिक्र जारी।
کدی آپ ہی منہ چوں نکلی جا رہا ہے استغفراللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ. آپ ہی ذکر جاری سبحان اللہ الحمدللہ اللہ اکبر. آپ ہی زبان تو ذکر جاری. تو لوگوں میں نے پھر پیغام دواں گا جدوں رب ناراض ہو جائے نا جدوں اللہ غصے ہو جانا تے اللہ پیسہ نہیں جے کھوندے اللہ رزق نہیں جے کھوندے اللہ دولتاں نہیں جے کھوندے اللہ دنیا پہ مال نہیں جے کھوندے نوکریاں نہیں جے کھوندے بلکہ اللہ اس بدبخت دی زبان تو اپنا ذکر مکا دیندے نے اودے کولوں نماز دی طاقت کھو لیندے نے اللہ دی زبان تو ذکر مکا دے. ویکھیا کر کہ تیری زبان جو سارا دن کتنا اللہ پاک دا ذکر آیا ہے کتے اللہ تیرے ناراض تے نہیں کتے اللہ تیرے نال غصے تے نہیں. تے تیسرے نمبر تے اللہ جدے نال پیار کرتے نے بڑی بڑی اہم بات ہے بڑی اہم بات ہے. میں تو حدیث دا نچوڑ بیان کر رہا ہوں بڑی اہم بات ہے. اللہ جدے نال پیار کرتے نے اللہ او دے کولوں خیر دے کم لین لگ پیندے نے اللہ او دا پیسہ دین تے لگوا دیندے نے اللہ او دا پیسہ مسجد تے لگوا دیندے نے اللہ او دا پیسہ لوکاں دی خیر تے رفاع وچ لگا دیندے نے. ویکھیا کر تیرے بینک بیلنس بھرے نے کیا تیرے کولوں اللہ خیر دا کام بھی لے رہے کہ نہیں لے رہے ہو. اے نہیں کہ کروڑ بینک چ پیا ہے رمضان چ 10,000 خرچ کرے تے فخر کرے او میرے کولوں اللہ نے کام لے لیا. نہیں اگر تیرے کولوں 1 کروڑ پیا ہے کم از کم 50 لاکھ تے تیرا اللہ پہ دین تے لگ جائے کم از کم ادھی رقم تے تو اللہ پہ دین تے لگا دے. او بھائی جان خیر تے کماں تے جدے کولوں پیسہ لگے اللہ جنوں قبول کرے اللہ جدی دولت قبول کرے او دے نال اللہ راضی ہے. بندہ جدے نال ناراض ہوئے بندہ او دے تحفے قبول کردا تھی کر لیندے ہو. بندہ جتنا ناراض ہوئے او دا تحفہ قبول کردا تے جے اللہ ناراض ہویا تے اللہ نے تہاڈے پیسے قبول کرنے انہیں توفیق ہی نہیں دینی انہیں جا پر منو انج دے پیسے نہیں چاہیے. ویکھیا نہیں ارباں پتی نے وہ کہندے نے جی یہ بڑا شوم ہے بڑا کنجوس ہے. وہ کنجوس نہیں اس بدبخت دی دولت اللہ پسند ہی نہیں کردا کہ میری مسجد تے میرے مدرسے تے میرے دین تے لگ جائے. کئی بندے نے خفیہ طور تے اللہ دی راج خرچ کر دینے اور اللہ دی قسمیں وہ نیکی بڑی وڈی نیکی ہوندی جے یار کی ایک یار بندہ اللہ دی رضا واسطے ایک وہ نیکی بڑی وڈی نیکی ہے کدی بھی ضائع نہیں ہوندی کدی بھی اللہ انہوں ختم نہیں کردا. جڑی نیکی اللہ تے صرف بندے دے درمیان ہوندی ہے. بڑے اندے خوش قسمت لوگ نے. حضرت جی بات دور نہ چلی جائے میں بات انشاءاللہ اتنے کلوز کرنا چاہنا ہوں. میرے وال توجہ کرے آج ذرا جدوں بندہ اعتکاف بنا لیندا ہے نا اپنا خجرا جہا بنا لیو چھوٹا جہا خیمہ ہے اس خیمے نو ویکھ کے قبر یاد آندی ہے. آج چھوٹا جہا خیمہ ہی کل ایک چھوٹا جہا ٹکڑا قبر دا ہوئے گا او دے اندر جانا پئے گا. اے ویرا زندگی نو اعتکاف بنا لو وَأَنْتُمْ عَاكِفُونَ فِي مساجد مساجد دے اندر آکے اعتکاف کرو اپنی زندگیاں نو اعتکاف بنا لو. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں آپ جدوں اعتکاف اندر آ جاؤ نا دنیا تو بے رغبت ہو جاؤ پھر فضولیات نو ختم کر دیو معمولات نو ترک کر دیو پھر اللہ نال یکسو ہو جاؤ. انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا. اللہ پاک نال مخلص ہو جاؤ اللہ پہ دین نال مخلص ہو جاؤ. کہ اینا اعتکاف کے اندر بیٹھ کے کی کرنا ہے سب تو پہلے نا سب تو زیادہ قرآن تلاوت کرنا ہے قرآن پاک نو کثرت نال پڑھنا ہے. انشاءاللہ میں تفصیل اندر نہیں جاننا پہلے بھی تسی اس بات نو سن چکے ہو. قرآن مہینہ ماغ قرآن دا یہ مہینہ ماغ قرآن ہے قرآن دا مہینہ
مہینہ ہے، رمضان دا مہینہ ہے، اللہ پاک نے اس مہینے دے اندر قرآن نازل فرمایا ہے تے نال ہی فرمایا لوگوں اس مہینے دے اندر ایک رات لیلۃ القدر دی رات ہے تے اس رات نو تلاش کرنا ہے، 21 نو بھی تلاش کرو، 23ویں نو تلاش کرو، 25ویں نو تلاش کرو، یعنی کہ تاک راتاں دے اندر عبادات کرو، ایک رات تیری قبول ہو گئی نا، فرمایا اِلَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خَيْرٌ مِّنْ أَلْفِ شَهْرٍ تَنَزَّلُ الْمَلَائِكَةُ وَالرُّوحُ فِيهَا بِإِذْنِ رَبِّهِمْ مِنْ كُلِّ أَمْرٍ سلام سلام یا غطا مطلع الفجر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دا قرآن آیا ہے، اللہ نے لیلۃ القدر دی رات نو قرآن نو نازل فرمایا ہے تے جیڑا اس رات دی عبادت نو پا لیندا ہے 1000 مہینے تو زیادہ بہتر اللہ عبادت دا اجر عطا کر دیندا ہے۔ 84 سال تو بھی زیادہ، کنے سال؟ ایک رات ہی لینی ہے نا یار، 5 راتاں رب دے نام کر دیو ہم مسجداں چ کی 5 راتاں جہی کر کی لینا، گھر بہ کے ہی کوئی رات نوں بزنس کرنے، کوئی کام نہیں، فضولیات ماجی گاپ شپ مہمان آ رہے جا رہے، نوائی ایک تماشا ہے، لو جی میں افطاری پروگرام رکھے آئے، ایک آدھا افطاری پروگرام ہے، تو افطاری کروائی ہے، تیری جناب نماز مغرب بھی رہ گئی ہے، میں افطاری پروگرام کیتا ہے، افطاری کروائی ہے، یار دوستانوں بلایا ہے، تے گاپ شپ اندر عشاء بھی ننگ گئی ہے، تراویاں بھی ننگ گئی آنے، او پائی نہیں تراوی دا مقصد جڑا افطاری دا مقصد ہے، تیرے یار دوست آئے نے، ایک کھجور لئی پانی پیتا تے جو غصب توفیق لیا، فوری طور تے نماز پڑھن جا کے اپنے اپنے گھراں جان تے جا کے روز اگے تراوی دی تیاری کیتی جائے، قیام اللیل دی تیاری کیتی جائے، تے میں نے تے بڑی اہم بات کراں گا، اے نوجوانوں اے رب نو منان دی گل تو تے پاکستان اندر آزاد ہو کے بھی اللہ دا ذکر نہیں کردا، آزاد ہو کے بھی نماز نہیں پڑھدا، آزاد ہو کے بھی قیام اللیل نہیں کردا، جا فلسطین دے اندر مسجد اقصی دے اندر نماز دی وجہ تو انہاں دیاں گردناں اڑا دتیاں گئیاں نہیں، نماز دی وجہ تو انہاں ہاتھ بنن دی وجہ تو انہاں تے بازواں نوں کٹ دتا گیا آئی۔ اے مسلماناں اللہ دی آزادی والی نعمتیاں نوں شکریہ کرنا ہے، ادھر او نماز پڑھ دے نے انہاں تے پتھراؤ کیتا جاندا ہے، وہ پھر بھی نماز نہیں چھڑ دے، تو آزاد ہو کے اسیاں پلے بے کے نماز نہیں پڑھ دا، وہ نماز پڑھ دے نے انہاں تے فائرنگ کیتی جا رہی ہے، انہاں تے بلاسٹ کیتے جا رہے نے، وہ نماز پڑھ دے نے انہاں دی عزتاں نوں نوچیاں جا رہا ہے، وہ نماز پڑھ دے نے انہاں دی ماں بہناں نوں پمال کیتا جا رہا ہے۔ آج تو آزاد بھی ہے پھر بھی اللہ پاک سامنے نہیں جھکدا، آج تو آزاد بھی ہے پھر بھی اللہ دا ذکر نہیں کردا، آج تو آزاد بھی ہے پھر بھی قیام اللیل نہیں کردا۔ اے نوجواناں کی فائدہ ہی اس جوانی دا جڑی دنیا تے بیکار کیتی جا رہے ہیں، جڑی دنیا تے ضائع کیتی جا رہے ہیں، جڑیاں گپ شپ وچ برباد کیتی جا رہے ہیں، یاریاں چوں خراب کیتی جا رہے ہیں۔ نا نا اے نوجواناں اللہ نو اپنا یار بنا لے، نوجواناں رب دا ولی بن جا، نوجوانہ رب دا ہو جا تے رب واسطے زندگیاں گزار۔ تے بڑی معذرت نہ لیتے میں غور بھی بات عرض کراں گا، چونکہ کل ماں جی عائشہ دی وفات دا دن ہے، کل ماں جی عائشہ دی 17 رمضان المبارک، کنا 17 رمضان المبارک ماں جی دی عائشہ، ماں جی عائشہ
صدیقہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ زاکیہ مزکیہ تیری تے میری ماں عائشہ رضی اللہ تعالی عنہ اے ماں صرف مومنہ دی ماں مل کے تسی میرے نال گواہی پانی میں بڑی وڈی بات کرنی ہے عائشہ صرف مومنہ دی ماں مل کے بولو عائشہ صرف جنہ دی خیبے بولو عائشہ صرف مومنہ دیمہ نہیں نا میں قرآن پڑھ دوں ذرا فرمایا لوگوں اللہ دا قرآن کہہ رہا ہے عائشہ صرف مومنہ دیمہ نبی اولا بالمومنین من انفسہم وازواجہ امہاتہم نبی دیاں بیویاں ساڈیاں ماواں نے نبی دی عائشہ ساڈی ماں ہے عائشہ دے بارے میری ماں دے بارے بکواس کرنے والے ہو میں دو تین دلائل کرانگا پھر اللہ دی رحمت نال منہ بھی بند کرانگا اور اللہ لے اعلان کرانگا بانگے دول کرانگا آسر من الشمس کرانگا کیونکہ اللہ دا فضل ہے آج تلک میں کدی بھی جڑا ہے حالات نو دیکھ کے گفتگو نہیں کردا میں حق نو دیکھ کے گفتگو کردا جے حق دا دائی جے دیکھ حق واسطے میں اپنی جان لٹا دیاں گا عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ بنو اس موقع تے یاد آئے نے کالی میں انہاں دا سسکیاں بریا بیان سن رہا سا جدو انہاں دی داڑی نو منڈ دیتا گیا ہے ظالمہ نے ان کر کے پڑ پڑی تے جن پسٹر رکھے آئے تے نال انہاں نے خنجر تل جڑا ہے گردن پہ رکھے آئے تے کہن لگے نے اوے عبداللہ لکھ کہ تیری ماں عائشہ استغفر اللہ بدکار آئے لکھ عبداللہ ابو بکر جڑا جنتی نہیں لکھ عمر جنتی نہیں تے میں آکیا ہوئے ظالم ہو عبداللہ شوپوری رحمت اللہ علیہ کہیں دینے اوے میں کیا ظالم ہو میں بیس انتظار بیچا کہ کتوں ماں عائشہ دی عزت دی خاطر ماں عائشہ دے دوپٹے دے دفاع دی خاطر کتوں صدیق دی صداقت دی خاطر کتوں فاروق دی عدالت دی خاطر میرا سر تن تو جدا کر دیتا جائے تے منو اللہ شہادت نصیب کر دے او پائی اسی اس معاملے چ ڈر دے نہیں ماتے کوئی بات سمجھے حالات تا تقاضا ہے اسی ماں جی دے دوپٹے تے سمجھوتا کر لوانگے میں اللہ اعلان بات کرنا کوئی میری ماں دے بارے بکواس کرے میں برداشت کر سکنا کوئی میرے مسجد دے صدر دی ماں دے بارے بکواس کرے میں برداشت کر سکنا پوری پاکستان دیاں عورتاں دے بارے تو زبان درازی کرے میں برداشت کر سکنا میرے علماء دے بارے میرے امیر ساجد میر دی ماں جی دے بارے تو بکواس کرے میں برداشت کر سکنا چونکہ اے جسمانی ماما نے انہاں نا ایمان دا معاملہ نہیں اگر تو میری امی عائشہ دے بارے زبان برازی کرے گا میں علل اعلان بات کر دینا چاہنا پھر اسی جام دی پرواہ نہیں کرانگے جڑی زبان چو الفاظ ماں جی دی گستاخی دے ادا ہونگے اسی او زبان کھینچ دیاں گے او سر تن تو جدا کر دیاں گے کہو انشاءاللہ اے ماں جی دے بارے بکواسات کرنے والوں قرآن نہیں جے پڑھیا حضرت عمر رضی اللہ تعالیٰ حقا پریشان نے جدو ماں جی تے تومت لگی ہے تے حضرت عمر فرمان دینے آقا جی تسی ماں جی عائشہ نال نکاح اپنی مرضی نال کیتا ہے فرمایا عمر نہیں ہائے صدقے جاوا کسے دا رشتہ او دا باپ کرواندا ہے کسے دا رشتہ وچولا کرواندا ہے کسے دا رشتہ میرج بیوروں والے کرواندے نے واسطے وانب عائشہ میری امی عائشہ میں تیری عظمت تو قربان جاواں میں تیری شان تو قربان جاواں میں تیری عظمت تو قربان جاواں وچولا جھوٹ مار سکتا ہے چاچا جھوٹ مار سکتا ہے پھپھو تے خالہ رشتہ دار تے یار غیار جھوٹ مار سکدے نے تیرا تے رشتہ بھی کروایا ہے تے رب العالمین نے آپ کروایا ہے
تے رب کدی نبی واسطے غلط انتخاب نہیں کردا کیونکہ اللہ پاک دا قانون ہے الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات والطیبات للطیبین والطیبون للطیبات اولئک مبرؤون مما یقولون لهم مغفرۃ ورزق کریم۔ اللہ فرما رہے نے خبیث لوگاں واسطے خبیث عورتاں نے، خبیث مرداں واسطے خبیث عورتاں واسطے خبیث مرد نے، تے پاک مرداں واسطے پاک عورتاں نے، تے پاک عورتاں واسطے پاک مرد نے، تے میرے نبی بھی پاک نے، میرے نبی بھی عظمت والے نے، میرے نبی بھی صادق امین ہے۔ اللہ نے ایدی برکت نال نبی پاک نو بیوی بھی صدیقہ دیتی ہے، بیوی بھی صدیقہ تے میں تے کیا کرنا او کی شان تسامی اے شادی جدی شان تے وچ قرآن آیا او جدے درے اقدس تے چل چل کے جبریل بھی کرن سلام آیا او تے بیٹی پاک صدیق دیئے ایت بیٹی پاک صدیق دیئے ایت شوگر نبی سگارے نے اصحاب نبی دے پیارے نے۔ میں تے محبت نال کہاں میری امی عائشہ، کون عائشہ؟ صدیقہ طیبہ طاہرہ عالمہ فاضلہ زاکیہ مکم زکیہ جنتہ محدثہ میری تے تیری ماں عائشہ خطیبہ امی عائشہ۔ ہائے گل مک دی مقامہ میرے نبی دی پیاری حبیبہ عائشہ۔ آقا فرماندے نے صحابیو میں باقیاں بیویاں دے بستر تے ہوندا تے قرآن نہ ہوندا، میں عائشہ تے بستر تے ہوندا تے قرآن بھی ہوندا تے عرشاں تو رب دا سلام بھی ہوندا، عرشاں تو رب دا سلام بھی ہوندا، قرآن بھی عرشاں تو نازل ہوندا تے میں نہ محبت دیدار کرانگا تے بات تے ختم کرانگا درام۔ میری تے تیری ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے آج ضعیف روایات نو اور مرزا جیلمی لامتی جڑا شخص لوگاں نو ورگلا رہے آئے، حدیثاں ضعیف پڑھی جا رہے آئے، انہاں لوگاں پہ چارے انہوں تنی نہ پتا ایک حدیث ضعیف پڑھ رہے ہیں کہ صحیح پڑھ رہے آئے، وہ دے تو استدلال اپنے کر رہے آئے، تینوں عقل دے مطابق ٹال رہے آئے۔ استغفر اللہ معاذ اللہ، میں پیغام دے دینا چاہنا اے مرزا جیلمی، میں تینوں یہ وارننگ اپنے علماء اہل حدیث دی طرفوں میں یہ وارننگ جاری کر دینا چاہنا، اپنی زبان نو صحابہ دے بارے لغام دے دیجئے، اپنی زبان نو امی عائشہ دے بارے لغام دے دیجئے، ورنہ انشاءاللہ مسلک آل الحدیث دے علماء نکلن گے تیرے ساری دی ساری فقاہت نو، تیرے سارے دے سارے جعلی علم اور جعلی دلائل نو بہا دیتا جائے گا اور تیرا دنیا تو معاملہ مکا دیتا جائے گا تو انشاءاللہ۔ اور پیغام حکومتی ادارے اس بات اور انتظامیہ اس بات کا نوٹس لے ماں جی دے بارے جو زبان درازی انہاں دی وفات کو 2-4 دن قبل کی گئی ہے، ایک کسی سازش تو کم نہیں، اے ملک دے امن نو خراب کرم دی وجائے اور اس بات دا نوٹس لیا جائے اور فوری طور تے مرزا جیلمی نو گرفتار کیتا جائے۔ کون جی؟ گرفتار ہونا چاہیے ہے بلکہ انہوں پھانسی لٹکانا چاہیے ہے تاکہ اس وقت گاہ تو کوئی بدبخت ماں جی دے بارے زبان درا دی اور تو کہنا کہ میں ماں جی نو ماں نہیں ماندا، جا میرا پیغام ہے تو جیڑا میری امی عائشہ نو ماں نہیں ماندا میں آل الحدیث دا فرزند نو مسلمان ہی نہیں ماندا۔
کیوں جی وہ مومن ہو سکتا جڑا مومن ہے دی ماں ہے امی عائشہ ایک رشتہ تیرے باپ نے دسیا پتر تیری ماں ہے تو ماں مان لیا ہائے میں اس رشتے نو کیوں نہ مننا جس رشتے دا کیا ہی سانو رب نے وے اور ماں کنے بنایا ہے ماں کنے کیا ہے ازواجہو امہاتہم اللہ نے ماں کیا ہے ماں اللہ نے کیا ہے تے ماں مننا ضروری ہے ماں مننا انشاءاللہ رمضان تو بعد اس موضوع تے میں مستقل خطبہ جمعہ پڑھاواں گا انشاءاللہ الرحمن اللہ پاک کو دعائے اللہ ساڈا مل بیٹھنا اللہ جو چند الفاظ صحابہ دی وکالت اندر دین دی اشاعت اندر ادا کیتے نے اللہ سانو عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے اور اللہ پاک ساڈے حال دے رحم فرمائے اور اللہ سانو ماں جی دے دوپٹے دا دفاع کرن دی صحابہ دی وکالت کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا الحمدللہ